السلام علیکم جی، تسی ویکھ رہے ہو پنجابی نیوز چینل تے میں واں تہاڈا میزبان باہو سنفیذ الرحمان جاٹ۔ اج ہر پاسے اک ہی شور سنائی دے رہیا ہے، مہنگائی، مہنگائی تے مہنگائی۔ اج اسی مہنگائی دے اتے گل کراں گے۔ اک ساڈے نال دوست موجود نیں، محمد شہباز۔ اوہ قوت گوئی توں محروم نیں، بولن دی صلاحیت توں محروم نیں، مگر اوہ اپنے جذبات دی ترجمانی کرن گے تے اوہناں دی ترجمانی جیہڑے نیں اک ٹرانسلیٹر اوہناں دے ساتھی محمد وقاص نال موجود نیں۔ اوہ سانوں دسن گے کہ اسی کس طرح اپنا گزر بسر کر رہے ہاں تے موجودہ مہنگائی دی لہر توں اوہ کنے کو متاثر نیں۔ السلام علیکم جی شہباز بھائی، کی حال نیں؟ شہباز بھائی، سانوں ایہہ دسو کہ موجودہ جیہڑی ایہہ مہنگائی دی لہر ہے، کہ آیا تسی اس توں کوئی متاثر ہوئے ہو؟ اوہ کہندا مہنگائی بہت زیادہ ہے، دماغ چکرا جاندا، چھوٹے چھوٹے بچے آ، دل دا حساب نہیں لگدا۔ 300 روپیہ، 1100 روپیہ دیہاڑی آ، کوئی حساب نہیں لگدا کی کھائیے کی نہیں۔ ڈاکٹر دیاں دوائیاں، بچیاں دا خرچہ، سارا کچھ۔ سر پیڑ ہوئے، دماغ چکراؤن لگ پیندا اس مہنگائی دی وجہ توں۔ کہندا دل بہت چھوٹا وا، کم کر کر کے، کر کر کے، محنت کر کر کے، کر کر کے تھک جاندے۔ تھوڑے جیہے پیسے ملدے، چینی 400 روپے، گھیو 400 روپے، چینی 90، ہانڈی روٹی، ددھ 100 روپے کلو۔ دل بس جی بے قابو ہو گیا، دماغ چکرا جاندا۔ بلیا ویری گڈ سی، ووٹ تے اوہنوں پایا، پر اج کل مہنگائی نال تاں اوہنے چک دتی آ۔ ایہہ بھائی ساڈے بیلی وی نیں، ایہناں واسطے السلام علیکم تے اسی اوکے جی۔ شہباز بھائی، تسی ایہہ دسو، تسی کاہدا کم کردے ہو؟ شٹرنگ دا کم کردے، کہندا 400 روپے تے 900 روپیہ دیہاڑی لینا، چھوٹے چھوٹے چار بچے۔ کتنے، چار بچے نیں تہاڈے تے گھر دے تسی واحد کفیل ہو؟ کہندا جی ساریاں نالوں وڈا میں ہی ہاں۔ اچھا۔ تے میرے سر تے گھرداری دا نظام سارا ایہدے سر تے۔ تے ایہہ اپنا بچے نیں، سکول وی جاندے نیں؟ جی بالکل، ایہناں دے بچے سکول جاندے نیں، چار بچے نیں ایہناں دے، تے ایہہ چھوٹے نیں، پڑھدے نیں تے سکول جاندے نیں۔ تے خرچے مہنگائی دے اگے اوہناں نے دسیا وی اپنی گل۔ مہینے دا ایہناں کول پچھو کنا کو خرچہ ہو جاندا وا؟ چھوٹے دا 300-400، چھوٹے دا سرکاری سکولاں چ پڑھدے نیں، جیہڑا 200-200، 300-300 فیس افورڈ نہیں کر سکدے کہ کسے اچھے سکول۔ 200 روپے دا، 400، 200 روپے دا ددھ، 2 کلو ددھ مہینے دا، 3-4، 4000 دا ددھ آ جاندا جی۔ سارے پیسے جاندے رہندے، کوئی سمجھ نہیں آندی۔ تے ایہہ جیہڑا ہن اپنا گورنمنٹ نوں کی کہنا چاہن گے کہ جیہدی وجہ توں مہنگائی جیہڑی ہے اوہ اپنا گھٹ ہووے تے غریباں نوں جیہڑا اوہدا کوئی فائدہ مل سکے؟ کہندے ساڈے دل دی آواز عمران خان سیگا، ووٹ وی پایا، دل وی کردا خوشحالی دی طرف لے کے جاوے ملک نوں، اسی خوش ہاں۔ کھان والے جیہڑے آ نا، کرپشن والے، ڈھڈاں وڈیاں والے، اوہناں دا خاتمہ کر دے۔ جی بالکل، تسی شہباز بھائی دی گل اپنا سنی ہے، اوہناں دے جذبات دا اظہار سنیا ہے کہ جیہڑی موجودہ مہنگائی دی لہر توں اوہ وی بڑی حد تک متاثر ہے تے اوہناں نوں گورنمنٹ اگے ایہہ اپیل کیتی ہے کہ مہنگائی جیہڑی ہے اوہ اپنا کنٹرول کیتی جاوے تاکہ جیہڑا غریب آدمی ہے اوہنوں سکھ دا ساہ ملے تے اوہ اپنا دوسری پریشانیاں توں اپنا جان چھڑا کے تے اپنے امن دے نال تے سکون نال اپنے گھر والیاں دا پیٹ پال سکے۔ باہو سنفیذ الرحمان نوں اگلی ویڈیو تک اجازت دیو جی۔